مداح اہل بیت شہنشاہ فضائل و مصائب جناب ذاکر مولانا ارشد حسین جعفری، انہوں نے بعد ملک پاکستان دی نامور شخصیت شہنشاہ مصائب طوفان غم ذاکر فیاض حسین قیامت، انہوں نے بعد قاری القصائد مداح اہل بیت آفتاب پاکستان مخدوم سید ساجد حسین بخاری آف ڈیرہ اسماعیل خان، انہوں نے بعد شہنشاہ مصائب ذاکر علی رضا کرپالوی فیصل آباد بآواز بلند صلوات۔ دعا امام زمانہ اللہم کل ولی کال حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتع فیہا طویلا یا رب محمد و آل محمد صلوات۔ وطوی بآواز بلند صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ابی القاسم محمد وآل بیتہ الطیبین الطاہرین المعصومین، اما بعد فقد قال اللہ فی کتاب المبین وَهُوَ أَصْدَقُ الصَّادِقِينَ وَلَوْ أَنَّ مَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَةُ اللَّهِ صلوات۔ ارشاد خداوندی کہ اگر روح زمین دے سارے درخت کلمہ بن ونجن اور سمندر سیاہی بن ونجن من بعد ہی ابحرن ما نافذت کلمۃ اللہ، اور مزید 7 سمندر ہوئیں یعنی 8 سمندران دی سیاہی ہوئے، روح زمین دے سارے درخت کلمہ بن ونجن تے اللہ دے کلمات کوئی لکھ نہیں سکتا۔ کوئی کمپیوٹر دسا سکتا ہے جو دنیا دے اتے درخت ہن کتنے، وات 8 سمندران دی سیاہی ہوئے، 2 معصومہ کو اپنے دور دے وچ پوچھا گئی ہے، ایک امام محمد باقر علیہ السلام کو اور ایک امام علی نقی علیہ السلام کو، کہ مولا اللہ دے او کیڑے کلمین جنہاں کو روح زمین دے سارے درخت کلمہ بن ونجن، سمندر سیاہی بن ونجن تے کوئی کلمات لکھ نہیں سکتا۔ اسے لئے امام پاک فرمایا وہ اللہ دے کلمات اساں 14 دے فضائل ان جیڑا کوئی لکھ نہیں سکتا۔ سمجھ آندی پئیے؟ اللہ ارشاد فرمائدہ پہ سورہ آل عمران اِذْ قَالَتِ الْمَلَائِكَاتُ یا مریم ان اللہ یبشرک بکلمات منہ اسمہ المسیح عیسیٰ ابن مریم وجیہا فی الدنیا والآخرات۔ اللہ فرمائدہ پہ کہ جس لئے فرشتہ نے حضرت مریم کو بشارت لیتی ہے، خوشخبری لیتی ہے، ایک کلمے دی، ان کلمے دنا ہے حضرت عیسیٰ علیہ السلام وجیہاً فی الدنیا والآخرات ومن المقربین، او دنیا دے وچ بھی معزز ہے، آخرت دے وچ بھی معزز ہے، وَيُقَلِّمَ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا مِنَ الصَّالِحِينَ، اور او پنگھوڑے دے وچ جیویں کلام کرے سی، جوانی چیویں کلام کرے سی۔
یعنی جڑا اللہ دا ایک کلمہ ہے او پنگھوڑے دے وچ اے حجت خدا اے نہیں جو بھئی آج پنگھوڑے دے وچ ہور علم ہے، جوانی چ بھی علم ہے، بوڑھے پچ بھی علم ہے، جیڑا پنگھوڑے چ علم ہے اوہو جوانی چ علم ہے، اوہو بڑھاپے چ علم ہے، یعنی حجت خدا دی جیلے آمد تھیندی ہے تو ہر شے دا عالم ہوندا ہے۔ عیسیٰ علیہ السلام ایک کلمہ، آل محمدن کل کلمے اللہ دے، پریشان تو نہیں تھے بیٹھے، آل محمدن کل کلمے، عیسیٰ علیہ السلام ایک کلمہ، ایک کلمے دا دعوے، اس سے سورہ آل عمران دے وچ کہ انی اخلق لکم من الطین کہایت الطیر، کہ میں مٹی دے وچوں ایک پرندہ خلق کرینا، فَانْفَخُ فِيهِ فَيَكُونُ طَيْرًا بِإِذْنِ اللَّهِ، اون دے اُتے پھوکا مرنا اللہ دے حکم دے نال اڑویں دے، وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، مادر ذات اندھے کو شفا لینا، برس لا علاج مرضاں کو شفا لینا، مرداں کو جیوینا، وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُم، جیڑی شے تساں گھر رکھ دے وے یا کھان دے وے او بھی میں عیسیٰ علیہ السلام جاننا، جیڑا اللہ دا ایک کلمہ ہے او ایک کام کر سکدے تے جیڑے اللہ دے 14 کلمے نو کچھ نہیں کر سکدے، یعنی جیڑے اللہ دے کل کلمے، امام محمد باقر علیہ السلام ہشام دے جڑے دربار دے وچ گئے نا، وقت بڑا مختصر ہے، تے ہشام آکھے مولا تیر اندازی کرو، مولا فرمایا میں تیر اندازی نہ کریں دا، میں کافی بڑھڑا ہو چکا، انہاں آکھے نہیں مولا تسا تیر اندازی کرو، مولا نے 9 تیر مارن سارے نشانے تے لگے، انہاں آکھے مولا تسا تا پیا دیا میں تیر اندازی کیتی کنا نہیں، مولا فرمایا حجت خدا کو جان، جیڑے حجت خدا ہوندے نو دنیا دے کہیں استاد دے محتاج نہیں ہوندے، اللہ دے کول علم پڑھ کے آندے، سمجھ آندی پئی، یعنی جیڑے اللہ دے کل کلمے اے کچھ نہیں کر سکدے، اے علم غیب ہی نہیں جان دے، اے تے انہاں دیاں سواریاں علم غیب جان دیاں۔ جنگ تبوک دا بس آخری جملہ، وقت ہی کچھ ہے، جنگ تبوک دے وچ پاک رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یا علی یہ لوگ کو جادن بھائی ساکو تا موقع لڑن دا کتھائی ملدا نہیں، جو علی علیہ السلام جو نال ہوندن، تو یا علی و کو آپ کو پتہ ہے جو جنگ دا نتیجہ کے نکلنا ہے، وطن منافقین نے ایک کھائی کڑھی، بھائی پاک رسول اڈو ویسی تو پاک رسول شہید تھی سی، جو علی علیہ السلام آسن تو توبہ نعوذ باللہ علی علیہ السلام شہید تھی سن، جیلے علی علیہ السلام دا اس جھاتے گھوڑا آئے نا، تا علی علیہ السلام دا گھوڑا روک گئے، مولا کائنات فرمائیں دسو ایک کھائی یہ ڈھورا کہیں کھڑے، انہاں کہا یا علی ساکو نہیں پتہ کہیں کھڑے، علی علیہ السلام فرمائے تو آپ کو پتہ نہیں لیکن میرا گھوڑا جان دے جو یہ ڈھورا کہیں کھڑے، تو جنہ دیاں سواریاں علم غیب جانیں وہ آپ خود علم غیب نہیں جان دے، بس باواز بلند صلوات فضائل اتنا کافی۔ امام حسین علیہ السلام نے بنی اسد دے لوگوں کو سدے، امام پاک فرمائے اے زمین توالے کیڑے کمیں آن دی ہے، اے آدھن مولا سارے کہیں کام نہیں آن دی، بزرگاں کو دے کول سن دے آن دے ہیں، اس زمین کو آباد کرن دی کوشش کیتی نے، کہیں کول آباد نہیں تھی، مولا فرمایا وقت میں حسینہ اے میں کو ویچ دیو، میں ایکو ایمی آباد کرے ساں جو قیامت تک آباد راسی، اے آدھن مولا تو سب فرزاند رسولی وے سارے کل ہدیے دے طور تے گھن گنو، مولا فرمایا نہیں تھا سارے بنن مزار، میرے زائرین آونن دوروں دوروں، میں چاہتا میری اپنی ملک ہدی جاگیر ہوئے، مضمون بڑا لمبا ہے میں بڑا مختصر پیا کرنا، امام حسین نے زمین خرید کر کی دی، دوجھی دیوار امام حسین نے وط بنی اسد دے لوگوں کو سڈے،
مولا فرمائے جیڑی زمین میں توڑے کل گھتی ہے نا یہ میں تو کو واپس دینا پیسی توڑے کل نہ گھندا لیکن میری ترائے شرطیں ہیں یا دن مولا شرطیں دسو مولا فرمائے پہلی شرط ہے جو جلے ساکو شہید کر کے لگے ونجنا ساریاں لاشاں کو دفنائے چاہ میں وال پڑھ دا مولا فرمائے پہلی شرط ہے جلے ساکو شہید کر کے لگے ونجنا ساریاں لاشاں کو دفنائے چاہ وقت مولا فرمائے میرے زائرین آسن دورو دوروں دنیا دے کونے کونے تو میرے زائرین آسن انہاں کو ساریاں مزاراں دے نشان ڈسائے تے تریجی شرط ہے میرے زائرین کو اپنے گھراں دے وچ ترائے دہاڑے مہمان ٹکائے تے ڈسائے جو تواڈا مولا ترائے دہاڑاں دا بکھا تسا شہید تھی گے وقت مولا فرمائے ہن محسوس نہ کرو اپنی عورتوں کو بھیجو جلے عورتاں آئین عورتاں دے نال چھوٹے چھوٹے بچیاں مولا فرمائے کہ اگر تواڈے خامد حکومت تو ڈر ونجن ساکو دفناون ناون تساں پانی دے بہانے لگیاں وائے تے ساکو دفن چا کرائے وقت مولا بچوں کو فرمائے کہ اے بچے اگر تواڈا ماں پیو حکومت تو ڈر ونجے ساکو دفناون نہ آوے کھیت دے بہانے گھروں لگے آوائے جھولیاں دے وچ مٹیاں بھرائے چاہ تواری کھیڑ بان ویسی اساں غریب دفن تھی ویسوں میں والا جملہ پڑھنا کوئی ابال نہیں امام پاک فرمائندن کہ اے بچے اگر توڑا ماں پیو حکومت تو ڈر ونجے ساکو دفناون نہ آوے گھروں کھیت دے بہانے نکل پوائے جھولیاں دے وچ مٹیاں بھرائے چاہ تواری کھیڑ بان ویسی اساں غریب دفن تھی ویسوں دا محرم دی دیگر گزریے 11 محرم گزرے جلے 12 محرم دی دیگر تھئیے بنی اسد دے بچوں کو امام دفعہ دا یاد آئے بنی اسد دے بچے گھروں ٹور پائن جلے کربلا دے میدان دے وچائن آکے ڈٹھا نے لاشن دے نال سار کوئی نہیں جلے بچہ نے لاشن دی حالت ڈٹھیے بھائی دے ہوئے اپنی اماوہ دے کولائن اپنی اماوہ کو غریبان دی غربت دا قصہ سنایا نہیں نہ دی اماوہ دین کال سارے مرد نہ گئے اسائیں آپ لگیاں ہوئے سوتے فرندے رسول کو دفن کرے سو صبح دا وقت عورتاں بیلچے چاہیں مرد پوئی دن کرے پیاں ہوئے دی عورتاں دین تو کوئی شرم تے حیاء نہیں آندہ ترائے دیہاڑے تینگن فرزند رسول دی لائی دھوپتے پئیے کوئی دفناون علا کوئی نہیں بنی اسد دے مردان دی غیرت جاگیا دن گھبراؤ نہیں اسد توڑے نال جل دے آئے اگو بنی اسد دے مردین پچھو عورتان نال چھوٹے چھوٹے بچن میدان کربلا آدھے وچائن رو دی ودن تے آدھے ودن مولا تو کو کیویں دفناؤں لاشان دے نال سار کوئی نہیں توڑے زائرین کو کیویں دسے سجے امام حسین دی مزارے کیویں دسے زویلی اکبر دی مزاری یہ گالی کریں دے ہوئے بنی اسد دے لوگاں کو کافی وقت گزر گئے کافی وقت بعد بنی اسد دے لوگاں ڈٹھائے ایک نکا پوج نکا سوارے جڑا کربلا دے میدان آلے پاسے آندھا پہ بنی اسد تے من جملہ سلام کیتا ہے بنی اسد دے لوگ پوئی دے نکا پوج اپنا تعارف کرا تو کونے امام پاک فرمیندن میں امام زین اللہ بے دینا تو سا پریشان کھڑے آوے لاشاں دی پہچان نہیں پہتیں دی جی میں انہا لاشاں کو میں جاندہ ہی میں کوئی نہیں جاندہ وقت امام ہر لاش تیان دیان گریا کریں دیان جھڑ پون دیان وقت مولا ایک جھکی نہیں جاتے آئین بنی اسد دے لوگ پوئی دن مولا ایک جھکی نہیں جاتے لاش کہیں دی امام پاک فرمائے میرے بابا حسین دی لاش ہے بنی اسد دے لوگ پوئی دن مولا ایک جھکی نہیں جاتے کیوں امام پاک فرمائے جلے شمر ملون آئے اسے لئے امام پاک فرمائے زمین جھکی تھی ون میں کو بھیڑ نہ دیکھے اتھا بھیڑ زمین کو فرمائے زمین اچھی تھی ون میں بھرا دا آخری سجدہ دے